فرمان لگی آوے پتر رکھا کھول تیری پپو زینب آئی زین العابدین دے لبانل پیالہ لگایا ہٹا کے فرمان لگے پھپھی جی تُسا پانی پیتا کہ نہیں فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لاؤ عرض کر دینے پھپھی یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری سکینہ نو پانی پلا دے سیدہ زینب فرما دیا نے میں پیالہ لے کے سکینہ کھلے آئی سکینہ نے لباں دے نال لگایا فرما دیا پھپھی اماں میرے ویر زین العابدین پلا دے فرما دیا نہیں دھیوں کے اندر پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے سکینہ پانی دا پیالہ پکڑیا کربلا بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں مڑ کے کہن لگی پھپھی اماں یہ چھوٹیاں پہلے پینا ہے میں اصغر نو پلان چلی ہیں تے میرے نالوں بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ زمین تے ڈل گیا کربلا دی ریت پانی پی گئی تے طاقت ہوندے آواں او نہ زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے تر گئے یارو دین دنیا دے سائیں پہلی رات آئی سیدہ زینب شاہ دی نماز پڑھی تھی آپ دے کرنا چاہیے امام حسین دی آواز پہ گونجے میری سکینہ دا خیال رکھے دیاں والے سیدہ زینب فرما دیا بتائیں پہ ویکھا سکینہ میں خیمے چھ کدھر نظری نہ جاتی فرما دیا میں بی بی شہر بانوں دے خیمے چھ گئی تھے سکینہ اٹھے زین العابدین دے خیمے چھ جا کے ویکھا تھے سکینہ اٹھے بھی سیدہ زینب دا کلیجہ مون والے سکینہ کتھے گئی ادھر یزیدی اپنی فتح دا جشن جھوٹی فتح دا جشن شراب دے کباب دے نشے چ منارے حسین دی زینب سکینہ کربلا دے میدان چ اندھیرے چ پہ ڈھونڈے سیدہ زینب فرما دیا جدو میں کربلا دے میدان چاہی تے ویکھیا تے حسین دی نکی جی سکینہ امام حسین دی لاش چ قدمہ نہ لپٹ کے پہ آکھ دیے بابا میں نیند نہیں پئی ہوندی بابا میں نیند نہیں آ رہی سیدہ زینب چکے سینے نہ لگا کے فرما دیا نہیں سکینہ دیئے تھے کی بھی کرنی نکے نکے ہاتھ جوڑ کے کہہ لگی پھوپی اماں تو انہوں پتہ نا میں بابا بغیر نیند نہیں ہوندی میں بابا دے سینے تے ساؤں آئی ساؤں فرمایا سینے تے ساؤں دی ساؤں تے قدمہ چکے ہوں لیٹی کہہ لگی پھوپو اماں سینہ تے سارا تیرہ نے چھلنی کر دیتا سینے تے جگہ نے ملی تے بابا دے قدمہ چی لیٹ گئی ساؤں سیدہ زینب سکینہ لو لے کے خیمے والٹوری تے سکینہ مڑ کے ویک کے کہہ لگی بابا خیمے چ پھر جمع کی یہ وعدہ کرو کہ رو سینے تے سلان آیا کرو امام حسین دی لاش مبارک بھی تڑپ کی سکینہ دی بات سن کے میاں صاحب فرما دے باغاں دے وچ ہریل توتا پھردا ڈالی ڈالی اوے جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی امام حسین دا سر اقدس جدو یزید دربار وچ پہنچیا یزید تخت تے بیٹھا تے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دیکھ صحابی بیٹھے سن وڈیرے تے اٹھ کے فرمان لگے ظالمہ نہ ماروے نہ ہونٹاں نہ میں نبی نو چوم دیاں ویکھی آئی یزید کہن لگا جے تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے گا فرمان لگے ظالمہ صحابی دا ادب کرنا ہے او دا کردہ ہی نہیں جڑا محمد دے موٹے تے کھیڑ کے جواب ہوئے امام زین العابدین بنوے کی یزید کہنے لگا تیرا ابا ہار گیا تے میں جت گیا فرمایا کیویں کہنے لگا ویکھ تیرے باپ دا ساتھ تھال ہے تے میں تخت تے بیٹھا امام زین العابدین چپ کر گئے ادھر کوفے دی جامع مسجد جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین اپنی بیڑیاں چھنکا کے فرمان لگے او اذان دین والیا ایتھے چپ کر جاؤ تینوں اس محمد دے نام دا واسطہ ہی او چپ کیتا امام زین العابدین یزید نو فرمان لگے اذان تے تیرے نانے دا نام کہ میرے نانے دا نام یزید تو گل نہ بنی تے کہنے لگا نانا تے تیرا ہی لگ دے فرمایا جا پھر تو ہار گئے تے حسین جت گئی یزید پوچھتا کیویں فرمایا ظالماں حسین تو تیرے تخت واسطے لڑے ہے
انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہو جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جائے فرمایا میرا باپ تے جڑی دھرتی نو ٹھوکر مار دے دھرتی تخت بن جائے تے یزید کہنے لگا کیوں لڑیا فرمایا تو چاندہ سے محمد دی اذان بند ہو جائے حسین چاندہ سی نانے دی اذان ہوندی روے فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی ویخ حسین دے نانے دی اذان پہ ہوندی یا تے اذان کل بھی حسین دے نانے دی ہوئے گی تے اذان قیامت تک حسین دے نانے دی ہوئے گی تے جب تک مسجد منار دے وچوں اذان دی آواز آندی رہے گی تو ہاریا رہے گا حسین جتھے آ رہے گا